السلام علیکم دوستو بھی رہو کیا حال ہے تہاڈا ٹھیک ہو طبیعت سے ٹھیک ہے بھی حال ہو ٹھیک ٹھاک ہو ایسے ہی ساری مسجد کا کام ماشاءاللہ جاری تھی چکے دے سو ہر سال رنگ تھیندی ہے ماشاءاللہ مسجد یہ پھر اسندا بھائی جاتے کام تھیا سے تے جوان سارا ایک کام کریندا پے مسجد دا ماشاءاللہ رنگ کریندا پے تا کو رنگ دی سیٹنگ دکھے نے ہیں ماشاءاللہ بہت سونا کیتیاں دے رنگ پہلے وہ مرمت کیتی ہے ٹوچ مرمت کار تے تے ہن رنگ شروع کیتی اندے ٹھیک ہے دوستو ویڈیو دے نال راسو اے سین دے دے پیو سو رنگ ماشاءاللہ تھی نا پے جوان ہمت کیتی ودے اے بھی سائیڈ مکمل کر رہا ہے پہلے تلے مثالا مارنا ہے ان کو مثالا مارے سی مثالا مار تے والا اے ڈالی پاوا جڑا لایا سے ان دے وچ رنگ بھرے نا دے دے تے پیو سو جوان ماشاءاللہ ہمت کیتی پے کوڑے خان تا جی اسی ہاں کوڑے خان ہتا کلر ماشاءاللہ بہت سونا لگدا پے اندر بھی کیتے سے پاوے پران صحیح ہے دیوار کیتے سے مرن تندا لئی سے صحیح ماشاءاللہ سہی رنگ کرے نہ پے جوان ہر سال اساں رنگ کرے نہ نے ہر سال مسجد تے جوان ماشاءاللہ ہن سیٹنگ کرے نہ پے دے دے پے اس خوبصورت بڑھ دیاں نی ماشاءاللہ این دو رنگ مار دے جوان اے سین دے دے پے اس مسجد دے اندر وے ماشاءاللہ اے بھی سیٹ رنگ کرنی ہے سامنے مسجد دے وے مکی مدنی مسجد